صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے محبوب پیغمبر ایڈے مہمان نواز نے حضرت انس فرماندے نے میں اللہ دے محبوب پیغمبر دی 10 سال خادمی کیتی ہے اللہ دے محبوب پیغمبر دا 10 سال میں چوکیدار لیاواں اللہ دے محبوب پیغمبر نے انہاں 10 سالاں دے اندر کدی کسے نو نا ہی نہیں کیتی ہے جیڑا ہوندا آپ صلی اللہ علیہ وسلم او دی ضیافت دا اہتمام کر دینے آپ صلی اللہ علیہ وسلم انہوں جناب کھانا کھلان دینے تے آپ دے جیڑے کار والے نے وہ بھی آپ صلی اللہ علیہ وسلم دی طرح بڑے جناب سخی نے لوگانو جناب بڑا او جناب لوگاں دے اندر وہ بڑا صدقہ خیرات کر دینے وَأَطْعِمُ الطَّعَامَ غریبانو کھانا کھلایا کر ویکھیا کر فلاں بیوہ عورتے او دے کار دے اندر دانے کوئی نہیں میرے کار دے اندر 50 من نے تے او دے کار دے اندر جناب ایک من بھی کوئی نہیں تے میں چودھریاں میں جناب حاجیاں میں مولوی صاحباں تے میرے کار دے اندر دانے موجود نے جناب یتیم دے کار دے اندر چلہ نہیں بال رہا اے ساڑیاں نیکیاں نے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے اللہ ایک جناب رئیس نو آکھن گے اللہ فرشتیاں نو آکھن گے انو پھاڑ کے لیاؤ تے فرشتے پھاڑ کے لیان گے تے فرشتے انو اللہ دے سامنے پیش کرن گے اللہ آکھے گا اے رئیسہ اے امیرہ اے چودھریہ اے جناب چودھریہ میں تینو سلطنت دیتی سی میں تینو بادشاہی دیتی سی میں تینو جناب اینا نوازیا سی ایک دن مینو بھوک لگی سی تے میں جناب تیرے دروازے تے گیا ماں تے تو مینو کھانا نہیں دیتا او جناب آکھے گا اللہ جی تسی ساری دنیا نو کھانا دین والے ساریاں نو کھوان والے اے اللہ تسی لوگاں نو تیاں دین والے پتر دین والے لوگاں دیاں مراداں پوریاں کرن والے کسے نو مارن والے کسے نو زندگی دین والے جناب کسے نو جناب کاروبار دین والے اللہ جی سارا کچھ تے تسی او پرندیاں نو تسی رزق دین دے ہو تے اللہ جی تہانوں کیویں بھوک لگی سی تے تسی تے سارا کچھ دین دے ہو تے میرے کول تسی کیویں آئے اللہ فرمائے گا میرا ایک بندہ جناب بھوکا سی اونوں بھوک لگی سی تے تو اپنے گھر دے اندر کڑائیاں اڑا رہا سا اونوں مرچاں بھی نہیں سن لبدیاں تے تو جناب اپنے گھراں دے اندر مچھیاں کھا رہا سا میرے پیغمبر فرماندے نے تہاڈے جڑے ہمسائے نے آپ فرماندے نے او 40 گھراں تک تہاڈے ہمسائے نے ہن ویکھ لو 40 گھر سجے نے 40 گھر کھبے نے جناب 40 گھر اگے نے تے 40 گھر پیچھے نے اے تقریباً 160 گھر بندے نے تے آپ فرماندے نے ایویں نا جدو جناب ہانڈی بناؤ سالن بناؤ او دے اندر زیادہ پانی جناب شامل کر لو تاکہ سارے او دے اندر جناب اس دے اندر سارے لوگ شامل ہو جان اگر جناب تو 40 گھراں تک نہیں پہنچ سکتا اگر میری ہمت 40 گھراں تک نہیں ہے میری اینی ہمت ہے وے تہاڈی اینی ہمت ہے کہ تسی جناب کم از کم اپنے ہمسایاں دا امتحان کر لو اینے کیاں دا کوئی فائدہ نہیں اگر جناب اس مال دے نال اللہ تعالیٰ نو جناب راضی نہیں کیتا تے آپ صلی اللہ علیہ